لباس بچائے، اپنا کردار بچائے. ایک وقت آندا ہے او برے آمدہ رنگ چڑھ جاندا ہے. اس واسطے اللہ پاک نے قرآن پاک اندر اس بات کا ذکر فرمایا. سورت فاتحہ اللہ پاک اس مقام تے کہہ رہے نے، فرمایا میرے کو تسی دعا کریا کرو. کادی دعا؟ اہدنا الصراط المستقیم. اللہ جڑے سیدھے رستے تے چلدے نے سانو بھی انہاں دے پیچھے چلا دے. تے اے بھی دعا کرنی ہے غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ انہاں دے پیچھے نہ چلائیں، انہاں دے نال نہ اٹھائیں جنہاں تے تیرا غضب اور تیرا غصہ ہے، جنہیں لوگ تینوں پسند نہیں. اللہ سانو سارے نو غلط لوگاں تو محفوظ فرمائے. ساری سوسائٹی ساڈا اٹھنا بیٹھنا نیک لوگاں دے اندر ہونا چاہیے. قرآن سننا. اللہ پاک نے قرآن پاک اندر یہ نواں عنوان بہت پیارا موضوع بیان فرمایا. قرآن پاک پر غور کرنا ذرا. عزیزان من عامل مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری پاک آقا دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. اے مسلمانوں، نبی پاک دے امتی کہلان والے ہو، آقا دا کلمہ پڑھنے والو، نبی پاک نو اپنا راہبر تے رہنما ماننے والو. اور لوگوں ایک کون پیغمبر سونا وضحا دے مکھڑے والا، اور جنہیں سانو دنیا تے دین دے بارے علم سکھایا. ساری کائنات دے اے معلم بن کے آئے نے، ساری کائنات دے استاد بن کے آقا آئے نے، ساری کائنات دے امام بن کے آئے نے. اور لوگوں امام نہیں، اللہ نے امام الانبیاء بنا دیتا ہے. اللہ نے امام المجاہدین بنایا. اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو صحابہ دا استاد بنایا. اور لوگوں ساری کائنات دے معلم، ساری کائنات دے استاد بن کے کائنات دے نبی دنیا تے آئے نے. اور کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنایاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں. اور جدو سار طرف اندھیرے سن ادو آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دی تشریف لے آئے نے. آمری امیران دے اللہ پاک نے قرآن پاک دے حصے دے اندر اے عنوان بیان فرمایا. سننا مالک فرمان دے نے فرمایا میرے کولوں دعا کرنی بندیا اپنی عبادت واسطے میں جنہ تے انساناں نو پیدا فرمایا تے میں دنیا تے رہن دا طریقہ بھی دسیا وے. دنیا اندر کیویں اپنی زندگی دے ایام بسر کرنے نے. اے مسلمانوں رب دا قرآن کہہ رہا وے فرمایا سب تو پہلا ہر نماز دے اندر اے دعا کر سونیا اہدنا الصراط المستقیم. اللہ سانو چلاویں تے سیدھے رستے تے چلاویں. اللہ جڑا رستہ جنت وال جاندا وے، اللہ جڑا سیدھا رستہ سانو بھی اس رستے تے چلا دے. تے دوسری دعا فرمایا غیر المغضوب علیہم ولا الضالین. دعا کرنی اللہ جنہ لوگاں تے تیرا غصہ ہے اور جنہ لوگاں تے تیرا غم زدہ اور جنہ لوگاں تے تیرا غضب ہے اللہ سانو نہ لوگاں تو محفوظ فرما دے. میری ابیرہ توجہ کرنا دارا اچھی اور بری محفل دا سر میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت ابو موسیٰ شریف رضی اللہ
اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا میں مثل المجلس الصالح والجالس السوء کمثل المسک. میری امیرہ حضرت ابو موسیٰ اشری فرماتے نے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا اچھی مجلس ایویں میں اچھی سوسائٹی بندے دی ایویں میں اور جویں عطار دی دکان ہوندی خوشبو والی دکان ہوندی بندہ خوشبو خریدے پاویں نہ خریدے اس دکان دے اندر جا کے بیٹھ جاندا وے تے اس بندے دے اندروں بھی خوشبوواں آنیاں شروع ہو جاندیاں نے. مثال دیتی ہے میرے آقا فرماتے ہیں پورے بندے دی مثال جیڑی ہے نا میری امیرہ او لوہار دی دکان دی طرح میں او اگر جلن تو او دا لباس بچ بھی جاوے لیکن اس بندے دے جسم دے اندروں بدبو آنی شروع ہو جاندی ہے. میری امیرہ میرے آقا فرماتے نے فرمایا جنگی صحبت دے اندروں میری امیرہ بندہ پیندا ہے اللہ اس بندے نو اونا دی طرح کر دینا وے بندی صحبت دے اندر بیٹھے گا تے اللہ اسے طرح کر دے گا. ایتے قانون رب دا مالک کائنات فرماندے نے فرمایا سونیا انہاں نو دس دیو پوری دنیا تے پیغام پہنچا دیو سالا. میری امیرہ توجہ کرنا ذرا دوسری روایت سنیا نے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا اللہ پاک نے ایک دستور رکھیا وے الرجل علی دین خلیلہ فلینظر احدکم من یخلل. نبی علیہ السلام فرماندے نے آدمی اپنے دوست دے دین تے ہوندا وے. میری امیرہ ادا مقصد ہے کہ جڑا بندہ ہے او دی پہچان او دے دوستاں تو ہوندی ہے اچھے یار ہون گے تے او دی پہچان بھی بندے دی اچھی ہوئے گی برے یار ہون گے تے پہچان بھی پوری ہوئے گی. میری امیرہ توجہ کرنا ذرا اللہ پاک نے یہ دستور رکھیا فرمایا جدوں بھی دعا کرنی اللہ نو کہنا اللہ سونیا بریاں کولوں بچاویں تے اچھیاں دا ساتھ عطا کر دیویں اچھیاں دا ساتھ عطا کر دیویں. عقل منداں دے پتر تے پیندے عقل منداں وچ بائی عقل منداں دے پتر پیندے عقل منداں وچ بائی جہلاں دے وچ جاہل پیندے تے ہوندا نیک نکائی. عقل منداں دے وچ بیٹھن کارن تے عقل زیادہ آوے سن سن گلاں عقل والیاں تے چنگا عمل ہو جاوے. میری امیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آ جاوے محبت نال درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم. صحابہ دے اندر بیٹھے ہوندے نا تے صحابہ میرے آقا دے کول آیا کر دے دین سکھن واسطے آیا کر دے. میری امیرہ میرے آقا نے ویکھیا میرے مرشد پاک ویندے نے ساڈی مجلس دے اندر ایک غیر مذہب دا بچہ آ کے بیٹھ جاندا وے. آقا فرماندے نے میرے صحابہ اینو اٹھایا جے نا ایدے نال سختیاں نہ کریا جے اس بچے نو اپنی مجلس دے اندروں اٹھایا جے نا ایدا باپ یہودی ہے تے ایدا جڑا باپ قرآن پڑھن والا وے. میری امیرہ جدوں آقا علیہ السلام نے ویکھیا اے روز آ جاندا وے تے آ کے میرے نبی دی مجلس اندر بیٹھ جانا وے. میری امیرہ میرے پاک آقا ایک دن اپنی مجلس دے اندر بیٹھے ہوئے نے. میری امیرہ میرے آقا نے آکھیا او میرے صحابہ اوے ویکھو یہودیاں دا بچہ نظر نہیں آ رہا. کسے دسیا یا رسول اللہ سونیا او بچہ بیمار ہو گیا وے او بچہ بیمار ہویا وے تے میرے نبی نے آکھیا صحابہ او دی
گھر چلیے سارے چل دے اس یہودی دے گھر وال جا رہے نے میری امیرہ تے میرے آقا ویندے نے ایدا باپ جیڑا قرآن دی تلاوت کر رہے آوے قرآن پڑھ رہے آوے تے میرے آقا جا کے میرے گل سن پائی آؤ ایک قرآن دے اندر میرا ذکر ہے بھی کہ نہیں ہے میری امیرہ تے یہودی دا باپ یہودی بولیا آندہ بالکل تھوڑا ذکر کوئی نہیں تے بچہ قوم تو حیات دی کشمکش دے اندر بول کے آندہ سونے میں ہجی کلمہ نہیں پڑھیا میرا باپ جھوٹ پیا بول داوے قرآن اندر میرے مصطفیٰ دا ذکر ہے انجیل اندر میرے آقا دا ذکر ہے زبور اندر میرے مصطفیٰ دا ذکر ہے قرآن اندر میرے کملی والے آقا دا ذکر ہے آقا علیہ السلام اس بچے دے قریب آ جاندے نے بھی آگے آندے نے میں کئی دنہ تو بکھیا تو ساڑی مجلس دے اندر نہیں آیا دے بچے نے اپنا حال دسیا آقا فرماندے نے اگر تو کلمہ پڑھ لویں گا دائرہ اسلام اندر داخل ہو جاویں گا اللہ زندگی دے سارے گناہانوں معاف فرما دے ونگے میری امیرہ اے بچاؤ اے باپ نے اشارہ کیتا اے میرے لال کلمہ نہیں پڑھنا کلمہ نہیں پڑھنا اے کلمہ نہیں پڑھنا تھے میرے آقا علیہ السلام نے اینی یہودی دے بچے بار وکھے آوے اور لوگوں ایک غم خار نبی میرے آقا نہیں چاہتے میری امت آؤ ایک بھی فرد جہنم دے اندر چلا جاوے میری امیرہ میرے جس نبی دے بارے خیر بھی کہتے سن اے رحمت دل نبی لوگانوں جہنم تو دور کرنا واسطے آیا وے میری امیرہ ایک اللہ والا اپنی زبانی تڑپیا تے محبت کا ترجمہ کر گیا ایک رن دشمن بھی تعریفہ لیاقت ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفہ لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت ہو جئی ہووے جڑے کنڈے سٹھن راما اونا دیا گٹھ لیا چاوے دعا نال بخشاوے دعا نال بخشاوے اور رحمت ہو جئی ہووے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جامن خدا آکھے میرے نبی مسلے تے آکے آندے نے اللہ اینوں بھی جہنم تو آزاد کر دے اللہ اینوں بھی جہنم تو آزاد کر دے اے یہودی دے گھر دے اندر آقا رو رہے نے اللہ اے یہودی نو جہنم تو آزاد کر دے اے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوچ جامن خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے اُنی وجہ کی ومار سننا کا اللہ رحمت للعالمین اللہ پاک
نبی پاک دے دل اندر اے محبت رکھیے. نبی پاک علیہ السلام دی مجلس اندر آ کے پڑھدا ہے تے نبی علیہ السلام نے اودے چہرے ول ویکھیا انج لگدا ہے آخری گھڑیاں ہن انج لگدا ہے دی روح نکلن والی ہے. تے نبی پاک علیہ السلام دی آنکھاں ڈھولیاں فرمایا کلمہ پڑھ کے